بسم الله الرحمن الرحيم يا مدبر الأمور يا باعث من في القبور يا مجري البحور يا ملين الحديد لداود عليهم السلام كريم الله عظيم عبادت قبول فرما اس ویلے تک جڑے ہاتھ چائی بیٹھیں کریم خالق اے ہاتھ کہیں کمینے دے محتاج نہ بنا بانی مجلس میاں محسن عباس شاہ صاحب دا پر خلوص اہتمام پوری انجمن دی محنت کریم خالق اپنے دربار وچ قبول فرما میاں محسن نو ذکر دا صدقہ باب الحوائج علی اصغر بن حسین دی شہادت دا صدقہ اولاد نرینہ عطا فرما مرن تو پہلے ایک دفعہ اس جا دی زیارت نصیب فرما جتھے بہن ویدی رہی میرا گسداریا امام زمانہ دے ظہور تاجیل فرما پوری دعا دی قبولیت واسطے صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بر محمد والے محمد صلوات پڑھو اللہم تھوڑی میک دی آواز دے میں ساؤنڈ والا ای کوئی ودا اعوذ باللہ السمیع العلیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات الصلاة والسلام على أسد الغضنفر وشجاع المظفر والد شبیر و شبار یسوب الدین امیر المؤمنین بڑی جلدی نال قرآن دی آیت پڑھنے لگا تے ہر ممبر تے آدھرانو زبان دا کیڑا فائدہ جڑی دیرے تے کہنو بولن نہ دےوے تے قرآن لے چپ کر جاوے اگر لکاراں تو ہاتھ کٹ سکدے ہو تو میں قرآن دی آئی صاحب آیت پڑھ دا ویکساں کتنی زبانیں جنیاں قرآن نال متمسک نے اجازت پڑھا قرآن دی آیت اللہ ثم يعيده ثم إليه ترجعون الصلاة والسلام على حسن المعصوم المسمو والا حسين خیام دیو لے پیو اصغر دا حکم دیتا نے جو باب الحوائج علی اصغر دی شہادت پڑھ خیام دیو لے پیو اصغر دا کر بیٹھا ہے قبر تیارے
مرحبا سبحان اللہ پتر غریب دی قبر نو بیٹھا نال حجون دے میں صدقے جاوا پتر غریب دی قبر نو بیٹھا نال حجون دے ٹھارے ٹائم تا تہجد ہے جے خرید پن سکدے تے میں وین کرے نا سیدہ دے کی میرے تے سٹا میرے ہاتھ سڑ دے نا اے ریتے مثلا گارے یا حسین مرحبا مرحبا صدقے ہو جاوا جی جی لکھواری اکا سیدہ دے کی میرے تے سٹا میرے ہاتھ سڑ دن اے ریتے مثلا انگارے پیو جو آئی رو رو کیا دبے ٹکی میں موتے پاوا جل ویسے نوا ہن نازک بور خزا ٹائم اتنے میں بالکل نزدیک تو بابا جی دے قدمہ تے ہاتھ رکھ کے وین کریں دا انہاں کولی دعا لیں دا تسا مومن کولی تہجد دا ٹائم میں دعا لیں دا عزدار تشریف فرماؤ بارہ محرم نو بنی اسد دے لوگاں اپنے آپ وچ مشورہ کیتا ہے جو اج دوسری تیسری دیوار ہے انہاں نو کہیں نہیں دفنایا نہ کوئی قبر بناون والا ہے نہ کوئی کفن پواون والا ہے اون بھرا اے دفنین دے ودے ہیں یا سید سجاد معجزہ امامت نال تشریف فرماؤل ترے جوان بھج کے ہیں سخی احسان کیتا نے آ گئے اس تھوڑے ڈھیر سجن دفنائے ایک واقعہ پیش آیا ہے تسا امام وقت دی حجت ہو تسا دسو امام فرمایا کیا پوچھنا چاہتے ہو تڑپ کیا دن تیرے بابے دے سینے تے ایک گوشت دا ٹکڑا پیا ہے اس نو جدا کرنا ہے یا کٹھے دفن کرنا ہے یہ تہجد لے ہے کر سکتا ہے تو میرے علیہ پاس ویکھیں ڈھا نکلیے سجا دی فرمندے نو گوشت دا ٹکڑا نہ سمجھائے اوہ میرا بھرا علی اصغر ہے مرحبا مرحبا صدقے ہو جاؤ فرمایا اتنا مارے آنے تیری ہے نہیں نکل دی پئی جولی پھلا پہ میں بسم اللہ کرا جڑے ہے کر کروں دے پویو خدا گوائے حسین دیگرے لے بے زبان پتر نو چاک کے ٹورے آئے کوسر بالکل نزدیک تمہیں پیا کرے دا اے انج کر کے پتر چاہیے آندا ہے پانچ ہزار ہس ہس کیا دا ویکھو پتر مارے گئے بھرا مارے گئے آخری ہیلا قرآن چاہیے آندا ہے قرآن بھی کھیسی تاں اے واپس ویسی امام دی اکھاں وسیاں پتر دے چہرے تو کپڑا ہٹایا ہے تیری لڑ دی ہانج دی قسم ہے پانچ ہزار کمینے کلو تیری ڈھے پہن تلواری ڈھے پہیاں بھاج پہن جی ہائے کر سکتے ہیں تو میرے علیہ پاسے ویکھیں پسرے ساتھ دے بوئے تے ہیں جینے کالے لہجے نال کھڑے آدھن خدا لانت کری سارا دے آدھری ہیں ساڑی باغی نال جنگے اچھے ماں دا بچہ ہی باغی ہے جڑا ماں نو ماں ہی نہیں سڑ سکتا جڑا بولی ہی نہیں مرحبا اللہ بھلا کرے بھائی اللہ بھلا کرے بھائی میں صدقے ہو جاوا ونیو اید کل پوچھو اس ویلے پتر لے کے کیوں آیا ہے حسین اس ویلے پتر لے کے آمان دا مقصد سیدہ دا اے پیاسا ہے انو پانی دے وہ انہا بڑا تانہ مارے ہیں پیندہ آپ ہیں نا پتر دا کریں دے بھائی جان لفظ کریمن نا محسوس بابا جی تو وقت ہانج بے وس لڑ پوندی ہے ایو میرا لفظ محسوس کریں ان آنکھیں پیندہ آپ ہیں نہ پتر دا کریں دیں امام دی اکھاں وسیاں فرمائے خدا لانت کرنے اکبر دے بعد میں کہ پانی پیوں نا مرحبا مرحبا قبول ہو گئی مجلس میں صدقے ہو جاوا اکبر دے بعد میں کہ پانی پیوں نا اگر تیرا پتر منگے نا اسد دسائیں ورنہ نہ دسائیں امام فرمائے اصغر پانی منگ دائیں
تسے لب متحرک کر کے نگاہاں پیو والے پاسے کیتیاں سی ادا بابا اکبر دے قاتلاں کول منگا فرمایا ہن میری حق تے سچ دی گواہی ائی بابا توڑے ریت گرم ہے جی تیری گواہی ہے نا مینوں مٹی تے سما پانی ایویں منگا جیویں ڈاڈی زہرا حق منگیا ہائی پاسے نال بڈی ہوئی کوک آئی بچڑا مینوں تے حق کہے نہ دیتا رب جانے تینوں پانی مل سی یا کوئی نہ سبحان اللہ میں صدقے ہو جاواں ڈر گیا پسرے ساتھ چھوٹا جیا بچہ جنگ پیا جیتدا ہے اور مل جلدی کر اینو تیر دا پانی پیوا قرآن گواہ درجات بلند ہوئے ناغر نسیم صاحب دے پڑھدے رہندے ہیں اس حرامی او تیر چایا ہے جڑا جنگلاں وچ بجدیاں گھوڑیاں نو ماریا ویندا اس نشانہ بدھا ہے رون والا مومن لوہے دی کمان دے تری سرے ملائے بٹی صاحب خدا گواہ ہے اے دا ہتھ کمب گیا ہے تیر زمین تے ڈٹھا ہے اس وط نشانہ بدھا ہے ادھا ہتھ کم گیا ہے تیر زمین تے ڈٹھا ہے پسرے ساتھ نیڑے آئے ایڈا وڈا تیر انداز آویں عرب دا مشہور جنگ جو آویں چھوٹے جے بال تے ہتھ کم گیا ہی جڑے اس جواب دیتا سناوا وین ان کرائے جی میں ہون جنازہ اٹھین دا پیو ہوئے تے پن کے جوائے جد ایسا کہنے چھوٹے جے بال تے تیرا ہتھ کم گیا ہے اور ملا دا خدا لانت کری سنو لالا چندہ کر چھوڑا ہے آ میرے نالا کے بین جد میں نشانہ بڑھے دا کلا اصغر نہیں او تے رسول دا گالا ہوئے دا ہے اتے بتول گلا وے حرامی اد تیر مار بھاوے رسول نو لگے اد تیر مار بھاوے بتول نو لگے مرحبا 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 صدقے ہو جاواں چھوٹے بالاں دی اکھ وس پئی تو پرانا زدار ہے لفظ تے توجہ کر جھولی پھلا کے وے خدا گواہ اس نشانہ ودے ماں در تے کھڑی آئی حقل مار کے دی اصغرا کہ نا تے جو میں پہلی دھیاں جن بابے دا جے تیر کمان دیتا ہے میرا بچڑا میں جنگ کریں دیاں تکھے قدم چا کے ٹوریے پے کا صدوں کھولے وچو تیر کمان چاہے بھج پئیے میری سین فضا دی زندگی اچ پہلی دفعہ میں آلیاں نو جھڑ دا ڈٹا ہے ہاتھ بن کے دے بھر جائی جنگ نہ کریں اسے جنگ چ میں اکبر مرائی کھڑی ہے ہاتھ یہ جنگ نہ کریں میرا غازی لہیا حسین یا حسین سبحان اللہ سبحان اللہ قبول ہو گئی مجلس جڑے جھولی پھلائی بیٹھے ہو بھائیان خدا گواہے کہ در سین وط وط کے جنگ نہ کریں میرے مہمان مارے میرے اپنے مارے تڑف گئی ہے اصغر دی ماں تیر کماؤں زمین تے سٹے ہادی اما فضا لگی وانا ہر مل نو انج کے آپ صغیر دی ماں پیا دی جنگ ہو دی نال او جوان سر دلایا میں جنگ ہوندی نال او جوانا دے معصوم تے شستا جمع نہیں میرا ناز کرشدہ ہے مرحبا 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 میں صدقے ہو جاوا فرسک نوکرا لکھ واریا کا میرا ناز کرشتہ ہے او نال صدا دے ایک تیر دے نال میں صدقے جاوا میں بسم اللہ کراں جڑے ہے کر کے روندے پیو خدا گواہ ہن اس حرامی چوتھی دفعہ نشانہ بدھے جویں ماں در تے ویدی کھڑی آئی حقل مار کدی اصغرا جویں نشانہ بدھی کھڑوتا ہے تینو تیر نہ لگ سی تیر تیرے بابے حسین نو لگ سی اگر تیر حسین نو لگا میں تیری ماں نہ بڑھ سا ماں دی گل سنیے گلا بلند کیتا ہے اور ویل دوڑے کے رو رو کے ادھے پانی میں منگے آئے تیرا مجرم میں ہاں کیڑا جرم چلا
زهرا دا الموت اكبر دي يا حسين مرحبا مرحبا جي لکھ وری نوکر نوکر لکھ وری اگا ان موت اکبر دی او بڑے حوصلے نال دو منٹ بقایا تے منگداں جڑے ہے کر کروں دے پیو قران گواہ ماں در تے ویدی کھڑی آئی توں اولاد نو کنڈا لگا برداشت نہیں کریندا آتن حسین دس بار سناواں علماء روایات جے لکھیں اس حرام لوہے دی کمان دے تری سرے ملائیں اس اس ویلے تیر مارائیں جدا حسین بچڑے دا منہ پیا چبدا جڑے ماتم پہ کریں دے او تیر اصغر دے گل تے لگائے خون دی وجہ ماں دا کھیر لڑائے پالنے والا لگ وکری گئی ہے او مال مڈے نو کھڑا باخت اپنا از میں نہ پے بلد نو شولے ہاتھے ہی تے سر تے لایا وے مرحبا مرحبا جی سیاں تیرا نوکر پے بلد نو شولے میں صدقے ہو جاواں جی لکھ واری اکھر ہون والے دو نوکر جھولی چا کے دعا پیا کرے دا ال سید قمر بادشاہ نو اولاد نرینا تا فرماوے میاں موسن خدا اولاد نرینا تا فرماوے رون والا مومن تہجد دے ٹائم دعا منگی تسیں جھولی پھلا پوے جڑی دعا کدائی قبول نہیں ہوئے ضرور منگ کے جوے میں اپنے بڑے فراد قدمہ تے ہاتھ رکھ کے روایت کیا پڑھ دا قرآن گوائے حسین پتر جا کے ٹریا ہے نو لکھ نچدا ودا ہے حسین آدن حیا کرو میری قطار مک گئی مرحبا مرحبا صدقے ہو جاوا غریب کنات دے اوہلے تے آیا ہے اصغر دی ماں میں وڈا غریبا ہر کوئی ہسنا کھڑا ہے تو پوتر چا میں قبر بنے دا میری سین مٹی تے بہ گئی ہے وارث تو دیکھ رو رو کیا دیے ہیں بانیاب او شریعت دا نہیں جرا تو جمع سمجھا نہیں پیو دفن دے مرحبا مرحبا صدقے ہو جاوا فرصہ قبول ہوئے ختم ہو گئی میرے حصے دی مجلس آخری مین پیا کرے نا اس نگری دے سرداروں پیو ماں دفنایا بولو میرے نال پیو ماں دفنایا کیا امت رہن دیتا زبان ہے تا آواز آ سکتی ہے صدقے ہو جاواں قرآن گوائیں یارہ محرم آئی پسرے سادہ دا سر بہت تیرا ہی اکتر کیوں ہے ایک کمینہ دا میں اکھی نال ڈٹے حسین جی کی جے جات پتر دفن پیا کرے دا اس علاقے آلیوں ماوے تھی پہیاں اینا سو نیزے مگائیں اللہ گوائیں اینا زمین تے نیزے مارنے شروع کی تینا ایک حرامی دا نیزہ کلہ نہیں نال اصغر لاش آئیے سجاد ماتم کر کے دا میں رات ونج روسا او شام دے وچ مینو ہن نہ خوان روا و میرا باکر بچڑا او حاضر ہے اینو بے شک سا چھوڑ دے وہاں یہ کمنٹ کر چھوڑا جی لکھ واری اکھاں رون والے تو نو کراں قرآن گوائے ماں دے ویدیاں انہاں سر سانگ تے سوار کیتے ماں دے ہاتھ وچ رسیاں پیاں ماں نہیں بولی بن پلانے محمل ڈھین ماں نہیں بولی اٹھ بجیں دے رہن ماں نہیں بولی سارے راہ پانی بھی کھا کے بٹیں دے رہن ماں نہیں بولی جندے گھراں تے غازی دا لمے ہاتھ اچا کرائے گھراں تے غازی دا لمے یو ہسار تے رکھا ہے جدا حلق دے صدر چوک ہے ماں محمل تو لہ وئی ہے اصغر دی سانگ نف کیا دیے ہون مانگ پانی
او میرا جان بچڑا میرا پیکاش ہے رقریب اتمام روح دے مصائب آل محمد صدقہ مولا کائنات اس انجمن نو تا قیامت آباد و شاد فرماوے عزت اماں میاں حسین جہانیاں گردیزی میاں محسن جہانیاں گردیزی مولا کائنات انہاں دا پرخلوص اے تمام زخمی حسین دی ماں اپنی بارگاہ وچ منظور مقبول فرماوے زینت ممبر ہن زینت و زاکرین استاد و زاکرین سفیر اعضا بحر المصائب زوار حاجی سید محمد حسین شاہ سے آ منگلا یاسمین خطاب کرسن اذان علی اکبر علیہ الصلوۃ والسلام دی سنت ادا کرسن اور نماز اس جگہ تے ادا کیتی ہوئی سی اور ٹھیک 6 بجے کوٹلی بھٹا تے اس غریب دا جنازہ برآمد ہونا ہے جن دے وطن تے 19 پتر تے 18 دھیاں ہیں لیکن جنازہ مزدوراں چاہے رسول دی دھی تواڈی انتظار دے وچ ہے میں ہاتھ بدھی کھڑا جڑے مومن چاہتے بیٹھے ہو یا باہر کھلوتے ہو رسول دی دھی اپنے پوترے دی اذان سنن آئی ہوئی ہے رسول دی زخمی دھی میں اپیل کرسا جاگ تو صحیح لے صبح ہو گئی ہے تے میں تھوڑی جی باقی مکانا رہ گئے دو تترائے مکانا رسول دی دھی تو دعا کر کے ٹر ہوئے سی اور میں اپیل کردا بارہا جڑے مومنین حالی بھی بار ہو اور جڑے ستے پین میں اپیل کرسا مومنین دے اگے کہ انہاں نوں جگہ چھوڑو اذان دا ویلا ہو گیا ہے تو زینت ممبر ہن سید و زاکرین سفیر اعضا بحر المصائب زوار حاجی سید محمد حسین شاہ صاحب آف منگلہ یاسمین بر محمد والے محمد بلند تر صلوات